الحمد لمن هو أولى بالحمد والثناء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين الآية أو كما قال النبي صلى الله عليه وسلم القرآن حجة لك أو عليك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين دوستو بزرگوں محض مخلص موعد ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ رب العزت دیا جتنیاں بھی نعمتاں ہن اس امت دے اتے تے بندہ شکرانے ادا کردہ رہ جاوے تب بھی اللہ دی دیتی ہوئی کسی نعمت دا شکر ادا نہیں کر سکتا جتنیاں بھی چیزاں اللہ رب العزت دیتی ہے اللہ کوئی ایسا احسان نہیں جتلوایا لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدہ واری آئیے اللہ رب العزت اس امت کو احسان جتلوائے کہ اے میرا اتنا اچھا احسان ہویا ہے اتنا اور کسی تے میں احسان نہیں کیتا اور احسان صرف مومنہ کو اللہ جتلوایا ہے عام نہیں ذکر کیتا ہاری کو نہیں ساکھا بلکہ فرمایا لقد من اللہ علی المؤمنین کہ اے میرا احسان مومنہ دے ہوتے ہیں کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اگر قدر کیتی ہے تا مومنہ ہی کیتی ہے تجرا شخص قدر کرے تا احسان جتلان دا حق بھی اسی کو ہے تو اس گلو فرمایا کہ آ مومنو میرے احسان تا بڑے بڑے ہیں لیکن اے جیرا احسان میں کیتا ہے اے کسی اور امت تے نہیں ہویا
کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تشریف لے آون تو پہلے دنیا جہالت دے اتے مبنی ہے، جو جان دی جہالت ہے، جو جان دا کفر ہے، جو جان دی بدعات ہے، جو جان دی رسم ہے، جو جان دی پیر پوجی ہے، جو جان دی مولویاں دے قدر ہے، اتنا خدا دا حیا کوئی نہیں کردا ہے جتنے انہاں دی قدر کیتی۔ اس گالو نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لائے تے آ کے لوگوں کو اللہ دی پہچان کروائی نے کہ لوگوں اے توارے اللہ نہیں جنہاں کو اپنی مرضی نال تو سہیلا، اے توڑے مشکل کشا تے حاجت روا غائب دان نفع نقصان دے مالک نہیں، عزت ذلت دے مالک نہیں، جنہاں کو تسا الہ بنائی پھر دے ہو، الہ او ہے جرا موت حیات دا مالک ہے، الہ او ہے جرا خوشیاں تے غمیاں دے والا ہے، الہ او ہے جرا نفع نقصان دا مالک ہے، الہ او ہے جرا پوتر تے دھیریاں دے سکدا ہے، الہ او ہے جرا کھریاں کھوٹیاں کر سکدا ہے، الہ او ہے جرے دتے ہوئے لال والا واپس لے سکدا ہے، الہ او ہے جرا اجڑیاں ہویاں جھلاں کو آباد کر سکدا ہے، آباد جھلاں کو ویران کر سکدا ہے، او الہ ہے نہ کہ تواڈے اے معبود الہ جنہاں دے کو تساں جھکے ہوئے جنہ لوگاں بن گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعوت کو، وات اللہ رب العزت انہوں دی شان بھی اتنی ودھائی ہے، اتنی شان بڑھائی ہے کہ قیامت تک آوان والی نسل واسطے اگر ایمان معیار بنیا ہے، ایمان دا تے صحابہ دا ایمان بنیا ہے، بعد والے لوگوں کو بھی اللہ حکم دیتا ہے اگر ایمان لے آوائے تو وہ لے آوائے جی میں میرے محمد رسول اللہ دے صحابہ لے آئے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، اگر ایمان کھینا ہو جی میں میرے محمد رسول اللہ دی جماعت ایمان لے آئیے تو میں گارنٹی نال آدا فقط اهْتَدَوْا، پکی گال ہدایت پاوے سو۔ تو اگر کسی صحابی دے منکر بن جا سو، صحابہ کیا ایمان نہ کھینا ہے، ابو بکر عمر عثمان علی معاویہ زبیر طلحہ جابر ابو ہریرہ جتنے بھی صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین ہیں، اگر وہ ایمان لے کے آئے تو فقط اهْتَدَوْا ہدایت پیسو، تو اگر وہ ایمان نہ لے کے آؤ ساری زندگی متھے ٹکتے رہ جاویں تھوڑے، ساری زندگی اسلام دے دعوے کریں دے رہو، ساری زندگی تو سب متقی سدے دے رہ جاؤ، تو اگر صحابہ جی ایمان توڑا نہ ہویا تو رتی ایمان دی توڑے اندر کوئی نہ ہو سی۔ ایمان ساڑے واسطے بڑے معیار تو صحابہ دا ایمان بڑے، اگر جس کے دل صحابی دی قدر نہیں، وڈے کو لائے کے چھوٹے تک کوئی ابو بکر دی نہیں کردا، یا عمر دی یا عثمان دی یا زبیر دی یا طلحہ دی، کسی صحابی دی وال برابر بھی اگر نکتہ چینی اور صحابہ دیتے تانو تشریح کریں دے تو لکھ دفعہ دعوی ایمان دا کرے، قطن ایمان کوئی دی۔ اس گالو اللہ انج نہیں آکھا ایمان لے آؤ جی میرا محمد جوان لے کے آیا ہے، اللہ ایک گل نہیں کی تھی، اللہ کہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، ایمان ان گن کے آؤ جی وہ صحابہ ایمان گھن کے آئے، حالانکہ جدا اطیع اللہ اطیع الرسول دی باری آئی ہے، اللہ فرمائے اطاعت کرو اللہ تے اللہ دے رسول دی، وقت اگے علی الامر بھی آئے، اتھے جرے ایمان دی باری آئی ہے، اتھے نبی پاک دے بارے اللہ نہیں آکھا کہ ان ایمان گھنا، اتھے صحابہ دے بارے آکھا، کیونکہ صحابہ دا ایمان ہاں پین دیکھے، نبی پاک دا ہاں ایمان بالمشاہدہ آکھا نال وے کے آیا ہاں،
جنت بھی اللہ بھی کھائی، جہنم بھی کھائی، آسمانت بھی سیر کرائے، جو کچھ نبی پاک صلی اللہ علیہ وسلم بلیندے گئے صحابہ آمین آدھے گئے، اس گلوں ایمان بن دیکھے صحابہ دا، اگر ساڑے ایمان دا بھی معیار بڑھ ہے تو صحابہ دا ایمان بڑھ اتھے اللہ احسان جت اللہ ہے نبی پاک دا کیا دنیا لو بڑے بڑے احسان کیتے بھی توڑے ہوتے، پیو دے کے بھی توڑا احسان میں توڑے تے احسان کیتے، ماما دے کے بھی احسان کیتے بھی، مال دے کے بھی احسان کیتے بھی، اے اکھیاں بھی اللہ دیا نعمتہ ہیں، ہاتھ بھی اللہ دیا نعمتہ ہیں، سب کچھ دیتے بھی میں احسان جتلوایا تو کو نہیں جتلوایا، لیکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جے رواری ہے یہ تو اللہ احسان جتلوائے کہ اے میں تو کو احسان دیتے جیندے نال دا اور کوئی نہیں، اس لگا لو قدر کرائیس میرے جوان دی دو اگر ان دی قدر نہ کیتی تو سا تو بات ایمان دے دعوے کرتے رہ گئے تو اس ایمان دا کوئی فائدہ نہیں ہمارا تھوڑے اتنا مہربان تے شفیق پیغمبر جیندے بارے اللہ امت کو احسان پہ جتن ویندا ہے، لیکن امت دی حالت اگوئے ہے کہ اس پیغمبر کو آمین بھی عادل، صادق بھی عادل، سچا بھی عادل، لیکن مت ہٹ کے تے اسی پیغمبر کو قتل کرن دے منصوبے بھی بڑھے دے پائے، جلا وطن کرن دے بھی منصوبے پہ بڑھے دے، اپنے گھر کو لو نکالن دے بھی منصوبے پہ بڑھے دے، اسی پیغمبر کو جے کو صادق تے امین آدھے ہے پیسے لائے آوے نا تا گڑتری نین کر دے ہونے آدھے محبت تو گڑ کے رکھ چھوڑے سب تیری زبان تے اعتماد ہے، لیکن جدا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا دے آ کے اعلان کیتا ہے کہ اگر امین آدھے ہو، صادق آدھے ہو، سچا آدھے ہو تو من گنو میں توڑا خیر لا الہ الا اللہ ایا گل آکھی نے دو اوے آکھانا لے والا ہاتھ کے محمد رسول اللہ دے قتل دے منصوبے ودے پڑے تعالی رب العزت فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا آ دنیا لے میں قسم چاہ کے ادا میں توڑے تے احسان کیتا ہے، آپ توڑے وڈکا دی حالت نہ ماں دا حیا کرے دے نہ دھی دا حیا کرے دے نہ بھیڑی دا حیا کرے دے نہ چھوٹے دا حیا کرے دے نہ وڈیا دا حیا کرے دے نہ جیندیاں دا حیا کرے دے چلو میری تا گل دور رہ گئی اپنے بھی دشمن بڑے کھڑے آئے پہ ایو جیاں وقت بھی آئی پیا جدہ شرطہ تے آونے نا تا زندی عورت دا بھی پیڑ چاہ کر کے اپنے شرطہ پوریا چا کرے نے ہونے آئے تے اپنی بیوی نال بھی بولن واسطے تیار نہیں ہوندے بھکامنیاں روٹیاں بھکا دے دین انہاں دے مخصوص دہاڑاں دے اندر انہاں دے ہاتھ دے پکے ہوئے بھی نین کھاندے ہوندے انہاں دے ہاتھ دا پانی بھی نین پیندے ہوندے انہاں نال بلیندے بھی نین ہوندے اتنی نا دے انسان ہیں تے کام درندہ لے ودے کریں دے میں احسان کیتا ہے تو دوتے ایو جہاں پیغمبر دیتے میں جرے ہر پیغمبر دی بھی خواہش رہ گئی میں بھیج کے تو کو فرق بھی دسایا ہے کہ خبردار ماں دی قدر اپنی ہوندی ہے بھیڑ دی قدر اپنی ہوندی ہے ہر ایک دی عزت وقار اپنا آندے میں توڑے چ بھی فرق کروا دیتا ہے تو میں اپنی بھی پہچان کروا دیتی میں بھئی دیندہ تا میں غامی پلیندہ تا میں غامی کھویندہ تا میں آمی پتر تے دھیری تا میں دیندہ آمی عزت ذلت مالک تا میں آمی پیا لیکن ہٹ کے تو سو وانی کے جنڈیاں دے گے ڈٹھے پایا وے وانی کے کنڈیاں دے گو ڈٹھے پایا وے وانی کے اپنے ہاتھ
ہتھاں نال دفنا بھی آندے آوے تے وتیلا بھی انہاں کو جبڑیں دے آوے مشکل کشا بھی انہاں کو آدے ہوندے آوے اے تھوڑی انسانیت ہی پئی اے کملے سوچو تہا چاجر اتنے کمزور ہوئے او شازور کی میں بڑھ سکتے اے سارے فرق میں دسوائیں دنیا نالو رسیاں تو جا ترویاں میں پیاں دنیا جالو میں جالا تو کو کٹھوایا ہے چا شرک دے پنجیاں چو میں اٹھوایا ہے تو کو کفر دیا جالا چو کٹھوایا ہے میں تو کو پیو ڈادے دیا رسمت ریتا چو میں تو کو کٹھوایا ہے تو میں کہ محمد رسول اللہ اگر ایویں دنیا تے جڑے رہ جاویں نا تب بے حیا بھی بڑے رہے ویسا تو میں اللہ دے فرمان بھی بنے رہے ویسا اس گل انہاں کو پہلی گل ہی پڑھا چاہ لا الہ الا اللہ پہلے ساری دنیا نالو انہاں دیا نفیاں کروا چاہ کہ اللہ تو سوا الہ کوئی نہیں لے اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں لے اللہ تو سوا جنہ بیچارے اپنے جنہ دے یتیم بچے روندے روندے کم توڑے درندے تے حیوان آلے ہے نا ویکھن دے روپ دے لحاظ نال تا بشری آوے لیکن جیڑیاں حرکتیں اتنے تا چیتا تے شیران دیاں بھی گندیاں نین جتنا توڑیاں ہیں پیاں اس گالوں میرے محمد کو جتنیاں بھی تکلیفہ دیتی نے جتنیاں بھی پریشانیاں دیتی نے وقت بھی رحیم اتنا پیا تو اللہ سیاہ میں اپنے تکلیفہ تا معاف کرے نا تو انہ دی قسمت ہدایت ہدایت وقت بھی دے تو اڈی حالت اگے کھڑی بڑی ہے اللہ دے رسول جدہ بھی مسئلہ پچایا ہے پیا لا الہ الا اللہ دے مسئلے دی دعوت دیتی سا اس ویلے مخالفت چل گئی ہے کوئی جدادہ دی مخالفت کوئی نہیں کوئی جگیری دی مخالفت کوئی نہیں کوئی نوابی تے سردارے دی مخالفت کوئی نہیں صرف اللہ دے دین دی خاطر کھڑے آدھرا اللہ دی توحید دی خاطر لوگوں کو درد کھڑے دینے دو اے لوگوں جو کچھ بھی منگنا ہونے اللہ کو منگا کرو جس چیز دی بھی ضرورت ہونے اس سے دے دروازے وال متوجہ ہو گئے کرو عزت ذلت دے ہاتھ دے اندر مخلوق دے ہاتھ دے اندر عزت ذلت کوئی نہیں اس گالوں میرے محمد رسول اللہ تا دنیا نال لوگاں دے رسیاں کٹیاں ہیں پیاں اللہ نال رسیاں جوڑیاں ہیں پیاں لیکن اوے لوگ جڑے اتنے محبتاں دے پہلے نبوت ملن تو پہلے دعوے کریں دے ہونے اوے آکھن لگے دو یار جلدی کرو محمد پاک کو قتل کری یہ کو تھوڑا جرم ہے اور تو کوئی گل ہی کوئی اللہ رب العزت فرمائے میرا پیغمبر تو ساتھ موجود کوئی نہ وے میں موجود آمی جدن دار ندوہ دے اندر بائے کے مشورے بیٹھے کریں دیا کہ جدن دائے محمد جوان آیا ہے اسا پیو پتر نکھڑ گیا ہے ماں دھی نال نہیں پیرل دی بھیرا بھیرا نال نہیں پیرل دا کیوں نہ ہوئے دو کوئی ایو جی حربہ کریے دو اے رستہ چھوڑ ون اللہ رب العزت فرمائے میرا سونا تو ساتھ موجود کوئی نہ وے میں اتھے موجود ضرور آمی پیا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ میرا محمد رسول اللہ جتھے ابو جہل بھی آیا بیٹھا عتبہ تے شیبہ بھی آیا بیٹھا میٹنگ پہ چل دی ای دکھائے طریقے نال محمد کو جان چھڑوائیے اتنی تا عزت ساڑی لوگ نہیں کر دے جتنی یتیم دی عزت پہ ہوں دیئے اتنی تا لوگ ساڑا بھی خیال نہیں رکھ دے جتنے لوگ ایکو طول پہ دے دین پائے تے اتے شیطان بھی تشریف کھینا یا چھوٹا ہاتھ چلائی ودا بزرگ
بزرگی دے عالم دے اندر آیا ہویا چٹی داڑھی ہے اس پئی پوچھو نہ پوچھے بابا سہی تو کیویں تشریف لے آیا ہے آکھا لگے پترو تو میں سنے ہیں اج کوئی میٹنگ پئی ہوندی ہے تہاڈی محمد دے خلاف میں کہ چلو ونجا یار میں بھی ویکھاں دو نوجوان کے میٹنگاں ودے کریں دے سب تو پہلے مشورہ دے والا لائیو مشورہ دیتا ہے ان کرو یار یہ جدن دا بھی مکے چایا ہے رول مچ گئے پہ مسئلہ خراب ہون لگ گیا ہے پیا ایک دوجے نال نہیں پیا ملدا کے کریے ان کرو یوسبتو کا ان کرو تو سنب کی کو قید چ سٹ گتو جہل دیاں سلیخاں پا بند کر دیو جد جہل چ موجود راسی بیر نکلنا کوئی نہیں تے ود کیویں آکسی دو لا الہ الا اللہ اتھیں پا بند رہے ویسی سارا کے بالکل اتفاق ہو گیا بالکل کو جہل دے اندر پا بند کر دیو ہن توحید بیان نہ کر سکے اے تا ساڈے ڈاڈیاں بابیاں دی رسماں کو بھی مٹاواں لگ گئے اے تا دے خبردار ایتھے بابے ڈاڈے نہ چل سن ایتھے اللہ دی گل چل سی جو کچھ اللہ آکھ دے سی وہ کچھ قابل قبول ہو سی جداں اے منصوبے بن گئے ان پہ اس ویلے طے ہو گیا جیل چ سٹ دیتے ونجے اب اتھیں شیطان اٹھا کھڑا میں تاکہ بڑے سمجھدار ہو سو لیکن تواڈے تو ود کے قبلہ کوئی نہیں آکھا لگے بابا کیویں ہو آکھے گل اے ہر بندے دے کوئی نہ کوئی تا رشتہ دار نکل ہی آندا ہوندا ہے کوئی نہ کوئی تا سجڑ ہوتا ہے تو سجدہ جیل چی کو سٹیس ہو ادھے سجڑ نکلا سے رو چھڑوا کن سے وقت کیا فائدہ آیا او ہر با کریے جرا بالکل ختم ہو وجے آکھا لگے بابا گال تا تیری صحیح وقت چوک کر کے شیطان ابلیس ہوتے بہ گیا جرے کام ہویا بات مشورہ شروع ہو گئے آکھا بات مشورہ دیوان لگے کہ کریے آکھا لگے بات ایج کرو یخرجو کو ایک اپنے وطن کو لو کاٹ چھوڑو وطن کو لو جلا وطن کرو ایکو ملک بدر کر دو اے تصادہ ہمسایہ بھی نہیں رہ سکتا اے شار سادہ چھوڑ ونجے مکہ اے ساڈے کولو دور نکل ونجے تاں کوئی آزادی راسی تاں کوئی سکھ دسا بھر دے رہے ویسو تو اے اگر ایویں تھیں رہ گیا توت اسویں ڈانگو ڈانگ اوے ہوندے رہے ویسو سکھ دی روٹی ساڈے نصیب کوئی نہیں ہونی جرے ساریاں اتفاق کر گدا ٹھیک ہے چلو وت ایویں ہو گئی جرے اے سارا مشورہ طے ہو گیا وت منہ کی تو نے شیطان وال آکھ لگے بابا ہن دسا مشورہ ٹھیک ہے ساڈا مشورہ کے دے خلاف ہے نبی پاک ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جے اللہ احسان پیا جتلوے بابا ٹھیک ہے مشورہ آکھا لگا ابلیس نہیں میں دا اتفاق ہو جی میں اس گل دے ہوتے راضی کوئی نہ آکھے بابا کیوں آکھا لگے چلو ٹھیک ہے وطن کو لو جلا وطن کر چھوڑے سو اپنے ملک کو لو بدر کر چھوڑے سو لیکن جی میں اتھے تبلیغ کریں دے اگے وانی کے بھی ایویں تبلیغ کرے آج ساکو لڑے نہ پائے تے کل اگلا کو وانی کے لڑے سی آخر او بھی تا ساڑے بھیراواں دے بارے سوچنا تا چاہیے ہے گل تا شیطان پوائنٹ دکھا دے گیا انہوں کو ہائی تو بائیمان پرانا تجربہ تا ہے سا گل تا پوائنٹ دی دے گیا اتھائی بہ کیا کھا لگے بابا آدھا تا ساچے پیا گلنا تا کھریائیں پیا جد آج سادی کی چیتے نو رکھی کھڑے تے وج گج کے آدھا کھڑے والذین تدعون من دونہی ما یملکون من کتمیر ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا مستجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر
او مکے والےو او طائف والےو دنیا والےو میرا اللہ پیا دینے جنہ کو میرے سوا سدے دیو ما یملکون من کتمیر او تشد ایک دھاگے دے مالک کوئی نہیں تو سودا دیو پتر دے من دے مالک کھریا تے کھوٹیا کرن دے مالک عزت ذلت دے من دے مالک ساڈیاں دکاناں چ برکتاں پاون دے مالک ساڈیاں بند لکیراں کو تروڑ دے من دے مالک میرا اللہ پیا دینے یملکون من کتمیر وہ تو شد ایک دھاگے دے بھی مالک کوئی نہیں وہ تو اپنے کفنا دے بھی مالک کوئی نہیں جرے کفنا دے بھی مالک نہیں ذرے دے بھی مالک نہیں وہ تو کو تھی تے پوتر دے مر دے مالک کتے ہو سکتے ان تدعوہم لا یسمعوا دعاکم ولا سمعوا مستجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ينبئك مثل خبیر اگر تو سونا کو صدے دے بھی رہ جاؤ تو میرا اللہ پیادے ان تدعوہم تو سارے رل کے بھی سڈو چاہتا لا یسمعوا دعاکم ذرہ بھی تو دی پکار سن سکدے کوئی نہیں کیوں نہیں سن سکدے اس گل دو اموات خیر احیائنا او مردے نے زندے کوئی نہیں وما یشعرون ایانا یبعثون کملے ہو جنہ کو دوبارہ زندہ ہوون دا اپنا پتہ کوئی نہیں او تو کو کی میں پتہ انہ کو کی میں پتہ لگویں دے دو ماما تے نانا آئے کھڑے امواتن او مردائن غیر آیائن او زندہ کوئی نہیں اس گالو توڑی سڑ دے کوئی نہیں اگر سمجھدار بندے ہوئے ہوندے نا جیرے ویکھیں دو دروازے دے اتے تالے لگے کھڑے ہوئے اپنے وقت زیان نہیں کریں دے ہوندے فقیر اگے ٹپ ہوئے دے ہوندے نا جنہ دے اتنے تالے لگ چکے ہیں جیرے بیویاں دے بھی مالے کوئی نہیں جنہ دے نویاں جاتا شادیاں پہ ہوندیاں نا جاتا میاں بیویاں دے ملا پی نہیں دو پہلے وفات پہ پیندین پائے جنہ کو اپنے معصومہ دے لا معصوم لالا دا بھی پتہ کوئی نہیں جنہ کو بچڑے دے بچڑیاں دا پتہ بھی کوئی نہیں جنہ کو مامیاں دے دادیاں دا پتہ بھی کوئی نہیں اور کملے ہو جرے اپنے آپ کو کفن بھی نہیں دے سکتے غسل بھی نہیں دے سکتے جرے اپنے آپ واسطے دعا نہیں کر سکتے مشکل کشات حاجت روا کینی ہو سکتے جنہ دے ہوتے اتنے تالے لگ چکے نا تو کیوں نہ ہوئے دونوں کو چھوڑ کے ایک اس ذات کو صد جیرا کوئی کوئے چی پیا ہوئے یوسف تا ایک دفعہ صدے تا جی جی کر کے کئی مرتبہ جواب چا دے وے اسی کو صد جیرا مچھیاں دے پیٹی چی بتاؤ یونس میرا مارا تا جے کو یونس ودا صدے نہ تو بھی اسی کو صدیا کارا کملے جنہ دے دروازے بند ہو چکے جنہ دے دروازہ تے تالے لگ چکے جیرے اپنی بام اپنے وجود دے بھی مالک کوئی نہیں او تیرے واسطے نفع نقصان دے مالک کینی ہو سکتا اس گلوں اس کلے اللہ کو سڑیا کر غیرہ کو سڑ نہ ماریا کارا کہ دو جرہ دنیا تو ٹور جاوے بھاوے نبی ہوئے یا غیر نبی ہوئے کچھ بھی نہیں سن سکتا نہ جٹیاں دی کھسکاٹ سن دے نہ کوئی قائندہ کلام سن دے دنیا دے ہی کہتا چھوڑ دے لیکن قرآن کو ٹھکراون دی اجازت ان تدعوہم لا یسمعوا دعاکم
ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم. اگر بالفرض والمحال سنو گنن تا جواب نہیں دے سکتے تے دی قیامت تیرے شرک دا انکار کرے سرا. معلوم ہویا سب تو وڈا شرک بھی ہوئے کہ اللہ کو چھوڑ کے انہاں کو سگنا جرے سن سکتے بھی کوئی نہیں. نفع نقصان دے بھی مالک نہیں, عزت ذلت دے بھی مالک نہیں. یوم القیامت یکفرون بشرککم. دی قیامت تواڈے شرک دا انکار کرے سن. اللہ سا کو پتہ کوئی نہیں تے جتھے شرک آ جاوے اتھے 100 سال دی عبادت بھی چٹ ہوے دی تے جتھے شرک وال جتنی بھی برابر آ جاوے اتھے تک کیتے ہوئے حجاں تے بھی پانی پھر ویندا ہے. جتھے شرک آ جاوے اتھے تے علم بھی چٹ ہو جانے لا. جتھے شرک آ جاوے ساری زندگی دے متھے ٹیکے ہویاں تے بھی پانی پھر ویندا ہوندے. حبطت اعمالہم, سارے اعمال برباد ہو ویندے نا. روزے رکھن تا برباد ہوندن, حج کرن تا برباد ہوندن, زکات کرن دیون تا برباد ہوندن. اچھی اونچا بلڈ کا مسجدیاں دے بھی پا چھوڑن تے کرن شرک چاہتا تا بھی برباد ہو ویندن. اس گلوں شرک ایو جہی مغلق بیماری ہے جتھے ناخن برابر کے اگر وال برابر بھی آ ونجے تے سب کچھ چٹ ہو ویندا ہے. رتی بھی عبادت دی پلے رہ سکدی کوئی. اس گل محمد پاک کو کڈو کہ اس کو آدھے دو نفع نقصان دے مالک اور جرم تہائی کو لائے کہ وہ آدھے دو نفع نقصان دے مالک نہیں. ساکو آدھے دو دی قیامت دے دوبارہ زندہ ہونا ہے وقت پوچھ گچھ ہونی ہے. ساکو آدھے تو آدھے بابود تو آدھے پکارا دیا نفع کرنے پیا. اس گلو ساکو کیوں آدھے لاؤ دعوت الحق والذین یدون من دونه لا يستجیبون لهم بشیئن الا کباسط کفین الماء لیبلغ فاؤ وما هو ببالغه وما دعاء الكافرین الا فی ضلال. ہوں تک اسا سارے کٹھے رہن دے پایا سے مذہب بھی ساڈا ہک ہوا, مسلک بھی ساڈا ہک ہوا, ملت بھی ساڈی ہک آئی, رسم و ریتاں بھی ساڈیاں ہک ہیں. ایک بہے کول جدا نہ سے ہوندے آ کے ہن بھگڑا چپاتے اس نہیں پکار او کو ٹھاندی ہے انہاں کو نہیں ٹھاندی. سونا او لگدا ہے پکار نال پکارنا اس کو چنگا لگدا ہے. اسی کو پکارا کرو جنہاں کو تساں پکریندے ہو تا سوائے تھکاوٹ دے ککھ بھی حاصل نہیں ہو سکدا. جنہاں کو تساں سڈیندے ہو اے تا شود لا یستجیبون لہم بشیئن, اے تا ایک رتی جتنا بھی جواب نہیں دے سکدے. اے تا ذرے دے بھی مالک کوئی نہیں. ایو میدان چوازاں ودا لیندے محمد رسول اللہ. ہر کو گل ودا پچیندا ہے پیا, ہر کو ون کے اللہ دا قرآن سنے دا ودا ہے. اتھے قرآن سنے دے پیچھے اللہ فرما دے لا امرو کا شل جد دا دھاگا لمبا ہوئی جیندہ راویں میرا محمد رسول اللہ جیندہ راویں شالا تیرے دشمن آپ گھاڑے چ پکھر مرے نا, شالا تیرے دشمن آپ جل مرے نا, شالا آپ اجڑ مرے. لا امرو کا شل جد دا دھاگا لمبا ہوئی. سونا بلغا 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 جتنا ہو سکی بڑھ چڑھ کے قرآن بیان کی تکارا. فذکر بالقرآن, واز قرآن نال کرنا ہے, تورات انجیل نال نہیں کرنا, زبور نال نہیں کرنا. اس گلو نصاب بھی مسلمانہ دا قرآن ہے, محمد دی تبلیغ بھی قرآن ہے. اللہ رب العزت امت واسطے بھی نصاب ہی قرآن رکھا ہے. خیال رکھا ہے مت حکایتاں بیان کرن لگ جائے, مت روایتاں بیان کرن لگ جائے, مت وڈیاں وڈیاں کتاباں چاہ کے لوگوں کو کہانیاں سناونا شروع کر دیا ہے. نہیں
نہیں اگر واقعی محمد رسول اللہ دی تباہ کرنا لے واقعی اطیع اللہ اطیع الرسول دی تباہ کرنا لے سکے تے نعرے مارنا لے نیوے سکڑیاں روٹیاں پانا لے نیوے واقعی عشق دے دعوے کریں دے ہو تو محمد رسول اللہ دے نصاب تے تبلیغ قرآن آ پیا فذکر بالقرآن وطی تھی قرآن دواز کرے اور کسی کو کہ لے کے نہ ہوئے یہ نا محمد رسول اللہ دے منن والے وقت کے کرے سن آواز کے دا کرے سن اللہ دے قرآن دا کرے سے تو واقعی اطیع اللہ اطیع رسول دے منن والے ہیں ہاں ایک خیال رکھا ہے جیرا بھی میرے محمد دی مخالفت کرے آخو صلی اللہ میری طرف کو لیا دے وائے صلی اللہ علیہ جیرا بھی میرے محمد رسول اللہ دی مخالفت کرے ذرہ جی اچھا کرے من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا مَن یشاقق الرسول جیرا بھی میرے رسول دی مخالفت کرے سی چاہے کوئی مولوی کرے تھے باویں مفتی کرے مرد ہوئے یا عورت ہوئے باویں حاجی صداوے باویں غازی صداوے جیرا بھی میرے محمد رسول اللہ دی مخالفت کرے سی من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی جاندہ بھی ہو سی جاندہ بھی ہے پیا کہ محمد رسول اللہ دا طریقہ نہیں مثال دے طور تے بندے کو پتہ بھی ہے دو اول کو لے کے آخر تک نماز کلہم دعائی دعائے پہ اس گلو جدہ امام جماعت چا کراوے امام سلام چا پھر مقتدی بھی سلام چا پھر امام نہیں راندہ تے مقتدی نہیں راندے کہ او تو نماز کلہم دعائے تے جدہ رسول اللہ سلام چا پھرے دیوں دے نا آدھیوں دے اللہ اکبر یا استغفر اللہ اللہم انت سلام ومنک سلام تبارک یا ذل جلال والاکرام یہ کلمات یا اور حدیثوں دے اندر موجود یہ کلمات ارشاد فرما کے اٹھوے دیوں نے ایک کما رسول اللہ دا صحابہ دا کم بھی ہوا صحابہ دے شگردہ دا کم بھی ہوا پیا لیکن ایک تا امام مگدہ ہے سلام پھریں دا مقتدی بیٹھا ہے دو امام دعا مگویسی تا میں مگویسی تا ویسانتا نہیں ویندہ امام اونچا مگدہ بیٹھے آمین آمین بیٹھا دے پنجا فرضہ نمازہ تو بعد اے بیٹھا کریں دے اے طریقہ میرے رسول دا نہیں یہ طریقہ میرے رسول دا طریقہ تا ہے سلام پھیر چھوڑے امام نہیں رہا تھے مقتدی نہیں رہا لیکن تھے میں جیا کوئی مولوی بیٹھے دعا منگے دا تھے مقتدی آمین آمین پنجے نمازہ تو بعد یہ طریقہ پڑھا ہے اے طریقہ میرے رسول دا نہیں اے طریقہ رسول اللہ دا نہیں ہاں کوئی اگر آنکھیں چاہ دو آفت آ گئی دعا منگاؤ چاہ مولوی صاحب بارش واسطے منگاؤ چاہ پھر تک کوئی حاجہ ضرور پھر تک کوئی مئی تھے پکڑ کوئی نہیں گریفت کوئی نہیں کوئی حاجہ ضرورت نہیں لیکن گل ہے جدہ اللہ دے رسول دا طریقہ جان دا بھی من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ایک پتہ بھی ہے کہ کل خانیاں نجائز ہے تیجے نجائز ہے چلیسے نجائز ہے یارویں نجائز ہے بارویں نجائز ہے سب کچھ جان دا بھی ہے کہ بچے دے شادی دے ہوتے ڈھول مارنا حرام ہے پیا جیری شادی دے ہوتے ڈھول تے کنیا روانا وہ شادی دی روٹی کھامنا بھی جائز کوئی نہیں اتھے ونجنا بھی جائز کوئی نہیں تو محمد دی شریعت خلاف پیا ہوندہ ہے پیا جتے ایو جئی کنیر پہ نچ دے ہوئے ایو جئی شیطان خوش پیا ہوندہ ہوئے ایو جئی کم پیا ہوندہ ہوئے جیرا محمد دی سنت خلاف پیا ہوندہ ہوئے ایک پتہ یہ مر بھی جاوے تتیجے دی کول کوئی نہیں لیکن اپنی برادری کو خوش پیا کریں ہے کنبے کو خوش پیا کریں ہے قبیلے کو خوش پیا کریں ہے ایو جئی کام جیرے لوگ کریں اللہ دا قرآن کیا دے من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى تے
ایو جیاں بندہ رسول دی بھی مخالفت کریں دے، مسلمانہ دی جماعت مومنہ دی جماعت دی بھی مخالفت کریں دے پیا نواللہی ما تولا اسو کو چھڑوا گا چھوڑ دینے ہونے ہیں جیرا ساڑا بھی حیاء نہیں کریں دا میرے محمد دا بھی حیاء نہیں کریں دا میرے محمد دی جماعت دا بھی حیاء نہیں کریں دا ساکو ایو جہی چھڑوا کے ڈھور دی ضرورت کوئی نہیں اور بامیں ڈھول ونجاوے دی مرضی بامیں دول کٹواوے دی مرضی بامیں دبلے چھڑکواوے دی مرضی بامیں تیجے تے کول خانیاں تے چلیسوے تے یارویاں تے بارویاں کریں دی مرضی مٹیاں چٹیں دی مرضی تے بامیں ون کے سبیلا پیوے دی مرضی نواللہی ما تولا جنتے منہ کی تیوے ناؤں دے اساں روخو نہیں پھیر دینے آنے اللہ ساڑا سوال ہے تیرا رسول تا 1400 سال پہلے گزر گئے ساکو کیوں پتہ لگ سی تو رسول دی مخالفت پیون دیئے اسا تا تیرے رسول نال ملے بھی کوئی نہیں اسا تا ویکھا بھی کوئی نہیں ساڑی تا سلام دعا بھی کوئی نہیں اللہ فرمائے میرے رسول اوے کملے او ٹھیک گل تا تھوڑی سچی ہے واقعی گل انجے رسول اللہ تا پہلے گزر گئے لیکن میرے رسول دی جماعت کو دکھائے چاہ جیرا کم میرے رسول دی جماعت کرے سی وہ کم میرے رسول کی تاؤس عظمت صحابہ تاہت اللہ دے رسول فرمائے علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین تو آنے ہوتے میں محمد رسول اللہ دی سنت ضروری ہے تو خلفاء الراشدین دا طریقہ بھی ضروری ہے پیا اس گالو اس وقت تک دین سمجھ نہیں آ سکتا اس وقت تک مذہب سمجھ نہیں آ سکتا اس وقت تک حقانیت سمجھ نہیں آ سکتی جب تک اپنے دل دے اندر صحابہ دی عزت نہ رکھی جاوے جب تک صحابہ دا نقش قدم دے ہوتے نہ چلا جاوے جب تک صحابہ دی پیروی نہ کیتی وجہ اس وقت تک بھی میرے رسول دی مخالفت کرے سی تو کینج پتہ لگ سی رسول دی مخالفت ہے جرا ابو بکر عمر عثمان علی معاویہ زبیر طلحہ جابر تا جتنے بھی صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین ہیں جرا انہاں دے طریقے دے خلاف کر گیا اے صحابہ دا دشمن ہے تے صحابی دا دشمن نہیں ہے محمد رسول اللہ دے طریقے دے خلاف پیا کریں دے جری صحابہ دی جماعت اتفاق کر کے پیان دی وہ طریقہ محمد رسول اللہ دا پیا نواللہی ما تولا جرا رسول دا طریقہ بھی چھوڑ دے سی صحابہ دی جماعت کو چھوڑ دے سی نواللہی ما تولا اثر رخو نہیں پھیر سڑے سو جنتے ویندہ پیا سی ونسلہی جہنم دنیا تے تر رج رج کے کھادا وداؤ سی دنیا تے تر رج رج کے پیٹ بڑے نارانداؤ سی کدی کول خانیاں دے چاولا نال پیٹ بڑے سی کدی تیجیاں نال پیٹ بڑے سی کدی شرک کرانا لے مشرکہ جا کچھیاں نال پیٹ بڑے سی دنیا تے تتوں اپنا پیٹ بھرے دا رہ جا سی دنیا دے تے تکھاں دا رہ ویسی لیکن موت ہک دی آمنی اس پئی نسلہی جہنم سچا کے جہنم مار دے سوئی کو تے جہنم کوئی آسان جگہ کوئی نہیں سب تو بری جگہ ہے تا جہنم پہ اس گالو مسلمانوں جدا اللہ رسول میں واز کیتا ساری گلاں نے سیبے گئے خبردار اللہ تو سوا جتنا کو سدے دیو او تئی میں جی میں پانی کو سد مارنا ہے پیا جی میں پانی نہیں سندا یہ میں اللہ دے انبیاء بھی جڑے دنیا تو ٹر گئے کچھ بھی نہیں سن سکدے الا کباسط کفیل الماء ليبلغ فاء وما هو ببالغ وما دعاء الكافرين الا في ضلال جی میں پیاسا بندہ پانی دے گو کھڑ کے آکھیا پانی آ پانی آ پانی آ پانی سجدہ تا رہ جاوے لیکن پانی کدی اندے منہ چاونا کیوں نہ پانی سندا اور کملے اللہ دے دروازے کو چھوڑ کے ایویں غیرہ دے دروازے تے ونجانا لیا جی میں پانی نہیں سندا ایویں او بھی تیری کچھ نہیں سندا تے اللہ دے رسول دے دروازے تے ونج کے سڈا مارنا لیا جی میں پانی نہیں سندا ایویں رسول بھی نہیں سندا اے مسلمانہ دا ایمان ہے جی میں پانی تر و تازہ ہے پیغمبر دے وجود بھی ایویں
اپنے قبراں تر و تازہ جویں پانی نہیں سندا ایویں پیغمبر دے وجود بھی نہیں سندا کہ او تو قرآن دا قانون جو آ گیا اللہ یتوفی الانفس حین موتہا واللتی لم تمت فی منامہا فیمسک التی قضا علیہا الموت جندے ہوتے موت دے فیصلے چکرو یمسک ضرور گندے ہونے ہیں قیامت تو ہٹ کے پہلے ہی بدن چ واپس نہیں آوان دے اس گل تو اللہ دے رسول دی فاطمہ پیا دے میرے ابے دی روح من جنت الفردوس ماوا کتنے پہنچ گئی قرآن ہے مت اللہ دی گرفت آ جائے من جنت الفردوس ماوا میرا ابا جنت الفردوس پہنچ گئے تو جنت الفردوس ہو جگہ ہے جدی چھت اللہ دا عرش پیا روح مبارک اتھے پیا وجود مبارک روز انور دے اندر موجود ہے لیکن روح دا وجود نال کوئی کرن تے تعلق کوئی نہیں مسلمانہ دا ایمان ہے پیا جیرا قطرہ رسول اللہ دے غسل دے وقت پانی دا موجود سدا ایمان ہے مسلمانہ دا قیامت تک ہوئے تر و تازہ راسی پیغمبر دے وجود کو مٹی نہیں کھا سکتی تیرے سارے وجود چ روح ہوئے تے مٹی نہ کھاوے کوئی کمال نہیں کمال ہے کہ پیغمبر دے وجود چ روح مبارک بھی نہ ہوئے تے مٹی نہ کھاوے اصل کمال تے شان تے پے تے اللہ دے رسول محمد رسول اللہ بھی صلی اللہ علیہ وسلم ہی فرمایا دنیا تے اگر ایک بندہ بھی لا الہ الا اللہ پڑھنے والا ہویا صحیح مان لیتا اللہ ایک دے منہ کو لو ساریاں کو رزق دے دارا ہے ویسی دنیا دے ہوتے قیامت اس ویلے برپا ہو سی یہ دنیا دے ہوتے لچے تے لفنگے سارے بدماش بچ جا سینا تے اس وقت جتنے لچے تے بدماش ہو سینا آسمان دی چھت تلے زمین دے ہوتے سب تو وڈے لچے تے بدماش ہو سن تو اس وقت مولوی تے پیر ہو سرا ٹھڈاں کو تا گو لئی ودے ہو سن اپنے رزق دا بڑائی ودے ہو سرا لیکن قرآن نال بھی بغاوت کرے سرا محمد رسول اللہ دی سنت نال بھی بغاوت کرے دے رہا ہے سرا قرآن دے بھی دشمن ہو سنا محمد دی سنت دے بھی دشمن ہو سنا جدہ ایو جائیں لوگ بچ جا سنا قیامت برپا ہو جاؤنی ہے تو اگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا دی حیات نال زندہ ہوئے لوگوں تو کدھر قیامت برپا نہیں ہو سکتی تے قرآن دا فیصلہ ہے کہ قیامت ضرور آ کے راسی اس گالو پہلے مرنا پوسید رسول اللہ دی روح مبارک جنت الفردوس جے جتے تھی فاطمہ پیا دی بل جنت الفردوس ماوا جنت الفردوس حیات عیسی علیہ السلام کے بارے میں مرکز شاہتو سنت کا نظریہ بیان کر دیں جزاک اللہ بادشاہ حیات عیسیٰ علیہ السلام زندہ آسمانہ دیتے قرب قیامت نزدیک دنیا تے واپس آسے بالکل یہ یاد ہے حیات عیسیٰ کوئی نہیں عیسیٰ علیہ السلام وفات پا چکے بالکل قرآن دے بھی دشمن ہے محمد دی زبان دے بھی دشمن بالکل قرآن دے خلاف نظریہ صراطاً مرکزی اشاعت و توحید و سنت دا نظریہ ہے کہ عیسیٰ علیہ السلام زندہ آسمانہ تے قرب قیامت نزدیک واپس آسن تبلیغ کرے سن تبلیغ قرآن و سنت دی حس مرکزی اشاعت و توحید و سنت دے کہ پوری امت دا اجماع ہے جیرا بندہ منکر حیات عیسیٰ دا او مسلمان نہیں گل سمجھ آ گئی ہے من جنت الفردوس مأوا جنت الفردوس جب موجود ہے تا تدیا دکھڑی یا بتاؤ جب رب انداؤ میرے ابے اپنے رب دی دعوت قبول کر گی دی پہ ایو جائیں جدہ مسلمانہ دا کی دائے پیا ایمان ہے ایو قرآن دا اعلان ہے جرا دنیا تو ٹور جاوے بھاوے نبی ہوئے بھاوے غیر نبی ہوئے او دنیا تے واپس نہیں آندا قیامت تو پہلے واپس نہیں آ سکتا
جی میں ماں دے پیٹ جو آیا ہویا دنیا تے وہ واپس ماں دے پیٹ جو نہیں جاندا اگے اگے پیا جاندا ہے جڑا دنیا تو ٹر گیا عالم برزخ چلا گیا واپس دنیا تے نہیں آ سکدا ایویں چلدے چلدے جدا قیامت قائم ہو سی قیامت والے دی جدا ارسن والا عالم برزخ وچ نہیں آ سکنا اس گل نوں جڑے بھی دنیا تو ٹر جاویں نا بھاویں نبی ہون تے بھاویں غیر نبی ہون او دنیا نہ دے نہ سلام سن دے نہ کلام سن دے تے نہ جتیاں دے کھسکاٹا سن دے پے کہ او تو قرآن دے خلاف محمد رسول اللہ نہیں بول سکدا ایک موقع دے اوتے اللہ دے رسول فرمایا پیا جد حضرت حمزہ رضی اللہ عنہ دی شہادت آئی پئی روندے بھی کھڑے پہ اللہ دے رسول فرمایا میرا اس وقت تک دل ٹھنڈا نہ ہو سی جب تک اپنے چاچے دے بدلے 70 بندہ کافران دا چنگا دھوتا ہویا سردار نہ قتل کرے سا اللہ رب العزت فرمایا میرا محمد رسول اللہ سادہ تا قانون ہے ایک دے بدلے ایک ہو سی آنکھ دے بدلے آنکھ ہو سی نک دے بدلے نک ہو سی کان دے بدلے کان ہو سی عضو دے بدلے عضو ہو سی آج چاچا تو شہید ہو گئے نے تو سادے ہو تو میں ایک دے بدلے 70 قتل کرے سا نہیں سونا نہیں سادے قانون کو تروڑن دی اجازت کوئی نہیں اپنے قول تا واپس لے لے لیکن سادہ ایک دے بدلے ایک ہونا ہے پیا اتنے تا محمد رسول اللہ بھی گل کرے اللہ اسی وقت ڈکیاں چڑے میں سونے نہیں نہیں یہ گلہ نہ چل سکا تو جب قرآن دیواری آوے حضرت عمر رضی اللہ نے تورات دا ورق لائے کے آ جاوے تے فر پڑے تے دل چ محسوس پیا کرے تے رسول اللہ سنسی تے دل ٹھردا ویسے واہ عمر واہ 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 آج تا تورات میں کو پیا سندا ہے لیکن کیا پتا عمر رضی اللہ عنہ کو دو اگے کے ہونا ہے پیا اتھیں بیٹے ہیں تے حضرت عمر تورات دا ورق پیا پڑھتا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے والوے دے بیٹھے ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ جدا نبی پاک دے چہرے دو کھائے پیا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو غصہ آوے آتا چہرہ اگے بھی کئی گنا زیادہ خوبصورت نظر دا ہوندا ان اس محسوس ہوندا جی میں سرخ انار کا چہرے دے تے چاچ نچوڑا ہوئے تے کسا کو غصہ آوے تا رنگ بھی سادے بدلوے دین پائے توے دا پچھلا پاسا ہوئے دا لیکن محمد رسول اللہ کو غصہ آوے آتا اگے تو بھی کئی گنا چمکا لگوانے چہرہ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ سمجھ گئے ان کہ اللہ دا رسول چنگے نہیں پیا سمجھدا آکھا لگے او مارا ذرا ویک تا صحیح کے پیا کردہ ہے حضرت عمر رضی اللہ عنہ وے دے گئے انہیں ویک کہنے رسول اللہ دے چہرے دو سمجھ گئے دو اللہ دا رسول نراز کی دا اظہار پہ کرے دینا اتھائی گوڑا دے بھال اپنے گھٹروں دے بھال گھر گئے پہ حتو تو آتا ورکا بھی چھوٹ گیا تھے اکھا لگا رضیتو باللہ رب و بالاسلام دین و بمحمد نبیہ ایک اللہ کہتے یہ گلہ کیا انہیں پہیاں تاں دو اللہ دے رسول فرمائے عمرہ گل سنو عمرہ اتاج تو تورات ورک لے کے آکے پڑھا لگ گئے اگر اتے صاحب تورات موسیٰ کلیم اللہ بھی آ جانا تو میری تھے محفل دے مجلس دے اندر اوکوے تورات پڑھن دی اجازت کوئی نہیں تکبیر اتھے تورات پڑھے عظمت قرآن عظمت مصطفیٰ زندہ باد کے حق مرکزی شاطر توحید و سنت اتھے تورات پڑھن دی اجازت اتھے تا موسیٰ کلیم اللہ کوئی نہیں اس گلوں جتھے تورات بھی اللہ دا کلام آئی انجیل بھی اللہ دا کلام آئی زبور بھی اللہ دا کلام آئی جتھے تورات اللہ دا کلام نہیں پڑھی سکدا اتھے ہٹ کے دنیا دیا کتاباں پڑھن دی کیویں اجازت ہے پئی اتھے قول تے کٹورے پڑھن دی کیویں اجازت ہے کسی دی حکایت کرن دی کیویں اجازت ہے اس گلوں خبردار قرآن آدھا گئی تے تورات بھی منسوخ ہو گئی انجیل بھی منسوخ ہو گئی زبور بھی منسوخ ہو گئی اللہ مسئلہ سمجھا دیتا کہ تورات بھی میرا کلام ہے قرآن بھی میرا کلام ہے انجیل بھی میرا کلام ہے قرآن بھی میرا کلام ہے زبور بھی میرا کلام ہے قرآن بھی میرا کلام ہے تے جدا میرا سب کا کلام بعد چھاوان والے کلام دے سامنے
نہیں پڑھی سکدا تے تا دنیا دے کتاباں کتھے پڑھی سکدا ہے تا کسی دا قول تے کٹورا کتھے پڑھی سکدا ہے اس گالو دنیا لے عمر دے مر جوائے کدی قرآن دی مخالفت نہ پے کرائے محمد جوان دی نہ پے کرائے تے دوجی گل اے وی یاد رکھائے آسمان تا اپنی جگہ چھوڑ سکدا ہے پیا زمین تا ہل سکدی ہے پئی لیکن مسلماناں دا ایمان ہے پیا کہ محمد رسول اللہ دی زبان جو کدی بھول کے بھی جھوٹ نہیں کر سکدا اور محمد رسول اللہ کدی بھول کے بھی قرآن دی مخالفت نہیں کر سکدے اللہ دا قرآن کے نہیں سن دے باویں نبی ہوے باویں ولی ہوے باویں چھوٹا ہوے تے باویں بڑا ہوے تے دوجی سائیڈ کول کوئی حکایت کہ نہیں سن دے بھی انتے جان دے وینا جتیاں دے کھسکاٹاں دا بھی پتہ لگ ویندے ساریاں حکایتاں چھوڑ دے میں اللہ دے قرآن کو نہ چھوڑے تو اگر کامیابی چاہندا ہے تو اسی دے تے ڈٹ پنے پیا اس گالو جڑے نبیاں ولیاں کو سڑین دیو ایویں سڑنا ہے جویں پانی کو سڑنا ہے جویں پانی نہیں سندا ایویں انہاں دے وجود بھی نہیں سن دے وما دعاء الکافرین الا فی ضلال جویں پیاسا بندہ سجدے سجدے مر گیا پیاس دی عالم وچ تے سیدھا بے دین ہو کے جہنم دے اندر ویسی کہ او دو اللہ دو اسباب دیتے نے ضد کیوں کرے نہ رہ گئے ایویں اللہ دے دروازے کو چھوڑ کے نبیاں ولیاں کو سجدے رہ گئے ایویں سجدے سجدے موت آ گئی تے سیدھے بے دین ہو کے جہنم رسید ہوے سو جدائیو جی رسول اللہ گلاں سنائیاں دنیا نال رسیاں کٹیاں قوم دیاں تے اس ویلے مشورے کرن لگے دو قتل کرو او یخرجوکا یا ان کرو ایک وطن کو بے وطن کرو جرا مسئلہ طے ہو گیا اس وقت آکھ لگا شیطان نہیں ہو یارو ان نہ کرو آخر دوجے بھی تسنگی توڑے بھیرائل وقت ہٹ کے ابو جہل اٹھا آکھ لگا میں مشورہ دینا اگر پسند آونے تے مشورہ قبول کر لوائے اگر پسند نہ آوے تو بالکل رد کر چھوڑا ہے آکھ لگے ان کرو او یقتلو کا سارے مل ونجو کمبے آلے سارے لوگ کٹھے ہو جاؤ کٹھے ہو کے ایک یک ورگی حملہ چکرو محمد رسول اللہ کو قتل کر چھوڑو جدا قتل ہوئے سی نہ باس ہو سی تے نہ وگسی باسری نہ کوئی گالو سی جدا آپ خاتم ہوئے سی وقت کس چیز دعوت دے در آئے وے سی وقت مڑی تبلیغ بھی بند ہوئے سی نصاب بھی بند ہوئے سی وقت قرآن بھی کہے نہیں سناونا وقت سا اپنے مرضیاں کریں دے رائے وے سو اس ویلے شیطان کھڑا ہو کیا کھا لگا ہاں ابو جہلہ ہون گلتا میار دکھیتے واقعی اگر عقل ہے تو تیرے اندر ہے پہ اے جرے مشورے تائے ہو گئے اللہ رب العزت خبر دیتی محمد رسول اللہ کو میرا پیغمبر ویک تا صحیح تیرے بارے ایو جہی مشورے پہ کریں نا اللہ تو کے کیتا ہے فرمایا میرا محمد رسول اللہ جرے میری توحید بیان کرانا لے ہوئے نا تلے جتنے بھی مشورے ہوئے کدی میں انہوں نے مشورہ کو کامیاب ساری دنیا کٹھی ہو جاوے قرآن بیان نہ ہوئے ساری دنیا کٹھی ہو جاوے محمد دی سنت بیان نہ ہوئے جرا قرآن بیان کرن دا دشمن بندا ہے اللہ دی قسم سمجھ ونجو تو ذلت ہوندی شروع ہو گئی ہے بھائی سمجھ ونجو بربادی شروع ہو گئی ہے سمجھ ونجو جرا قرآن دے بیان کرن دا منکر بندے سمجھ ونجو تباہی شروع ہو گئی اس گالوں کدی قرآن دی مخالفت بھی نہ پہ کرائے کدی محمد رسول اللہ دی سنت دی مخالفت نہ پہ کرائے اس گالوں میرا پیغمبر ایت حال تیری امت دا کہ اسا تو امت اللہ کو احسان ودے جت لینے آئے تو جتنا احسان اسا کیتا ہے اتنا احسان کسی نہیں کیتا اس گالوں اللہ احسان مومنہ کو جتلوایا ہے بے دین تاؤں محمد رسول اللہ دے قتل کرن دے منصوبے پہ بڑھے دیا وطن کو بے وطن کرن دے منصوبے پہ بڑھے دیا کہتا تے جہلنج سٹواوان دے منصوبے پہ بڑھے دیا نے آئے لبائے اللہ فرمائے میرا پیغمبر مٹی تو اٹھا گن ہاتھ دے اندر ذرا ماری نہ دے بو دے اندر چھڑکاوئی مٹی دا تیرے ہاتھ دی مٹی ہو سی اسائی نہ دیا کیا جو بمپ بنا کے مرے سو انا کر کے سٹ گتے سو مسئلہ سمجھا دیتا تو بندہ کی دے دا پختہ رہ جاوے ایمان دے تے پختہ رہ جاوے جو دنیا دے ہتھیار بھی کم نہیں کر دے اتھے زمین دی مٹی بھی کم کر کے بھی کھین دیئے وَلَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ
اذ بعث فیہم رسولا من انفسہم اسا مومنہ دے تے احسان کیتا لوگو کہ اسا رسول انہاں دے وچوں بھیجائے پیا انہاں دی قوم وچوں عربی بنا کے بھیجائے سے انہاں دے نسب وچوں بھیجائے سے ایو جیا بشری بنا کے بھیجائے اسا دے محمد رسول اللہ تا بشر لیکن ایو جیا بشر نہ دنیا تے آیا اتنا سے قل انما انا بشر مثلکم قل آد رسول اللہ جرے میری توحید بیان کرانا لے ہوئے تلے جتنے بھی مشورے ہوئے کدی میں انہوں نے مشورہ کو کامیاب ساری دنیا کٹھی ہو جاوے قرآن بیان نہ ہوئے ساری دنیا کٹھی ہو جاوے محمد دی سنت بیان نہ ہوئے جرا قرآن بیان کرن دا دشمن بن دا اللہ دی قسم سمجھ ونجو تو ذلت ہوندی شروع ہو گئی ہے بھائی سمجھ ونجو بربادی شروع ہو گئی ہے سمجھ ونجو جرا قرآن دے بیان کرن دا منکر بن دے سمجھ ونجو تباہی شروع ہو گئی اس گالوں کدی قرآن دی مخالفت نہ پہ کرائے کدی محمد رسول اللہ دی سنت دی مخالفت نہ پہ کرائے اس گالوں میرا پیغمبر حال تیری امت دا تے اسا تو امت اللہ کو احسان ودے جت لینے آئے تو جتنا احسان اسا کیتا ہے اتنا احسان کسی نہیں کیتا اس گالوں اللہ احسان مومنہ کو جتلوایا ہے بے دین تا ہوئے محمد رسول اللہ دے قتل کرن دے منصوبے پہ بڑے دیا وطن کو لو بے وطن کرن دے منصوبے پہ بڑے دیا کہتا تے جہلج سٹوا مار دے منصوبے پہ بڑے دیا اللہ فرمائے میرا پیغمبر مٹی تو اٹھا گن ہاتھ دے اندر ذرا ماری نہ دے بو دے اندر چھڑکاوئی مٹی دا تیرے ہاتھ دی مٹی ہو سی اسائی نہ دیا آنکھیا جو بمپ بنا کے مرے سو انا کر کے سٹ گتے سو مسئلہ سمجھا دیتا تو بندہ کی دے دا پختہ رہ جاوے ایمان دے تے پختہ رہ جاوے جتے دنیا دے ہتھیار بھی کم نہیں کر دے اتھے زمین دی مٹی بھی کم کر کے بھی کھین دیئے وَلَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اذ بعث فیہم رسولا من انفسہم اسا مومنہ جو تے احسان کیتا لوگو کہ اسا رسول انہاں دے وچوں بھیجائے پیا انہاں دی قوم وچوں عربی بنا کے بھیجائے سے انہاں دے نسب وچوں بھیجائے سے ایو جیا بشری بنا کے بھیجائے اسا دے محمد رسول اللہ تا بشر لیکن ایو جیا بشر نہ دنیا تے آیا اتنا سے قل انما انا بشر مثلکم قل آنکھ دے میرا محمد رسول اللہ کہ لوگوں میں بشر مثل تو دے آپیا جی میں تسا انسان ہوں میں بھی انسان ہوں جی میں تسا آدم دی نسل چو میں بھی آدم دی نسل چو آپیا لیکن ایو جی بشر یری شان تے مقام تے مرتبہ اللہ رب العزت نبی پاک صلی اللہ علیہ وسلم کو دیتے ہیں ایو جی نہ اگے کہے کو ملے تے نہ ملا کہے کو ملنا ہے پیا اس گلوں بشر ضرور ہے پہ قرآن دی نس کتیے پہ کہ جرا محمد رسول اللہ کو بشر نہ بنے سی وہ قرآن دا بھی دشمن بن سی تے محمد دی ذات دا بھی دشمن بن دا رہا ہے ویسی اس گلوں میرا پیغمبر نہ کو آگ اپنے مننا لکھو او دنیا لو قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین او لوگو میرے نمازاں میرے روزے میرے زکاتاں میری قربانیاں للہ صرف اللہ واسطے ان پائے میرے امتیوں تو متھا بھی اللہ واسطے ٹکائے خیرہ واسطے نہ پہ ٹکائے کہیں دے کو جھکاؤ بھی کرے تو اللہ واسطے جھکائے اور کسی جگہ اپنے متھے تے اپنے گھٹنے نہ پہ ٹکائے ان صلاتی و نسکی میرے قربانیاں بھی للہ اللہ واسطے میرے ذبح کرنا بھی کو للہ اللہ واسطے میرے دند مبارک شہید کرا دے اللہ دے راتے بھی اللہ واسطے میں محمد دا سر پڑی جوڑنا ظالمہ پتھرہ نہ مار کے سر کو زخمی چکرن تا بھی للہ اللہ واسطے مکہ چھوڑ کے مدینے پیوینا مکہ چھوڑنا بھی للہ اللہ واسطے اس گلوں میرے امتی بھی ہوتا نت
حجر و نیاز بھی روایت اللہ واسطے، بکرا چھترا روایت اللہ واسطے، اپنی جان بھی قربان کرائے تا اللہ واسطے، اپنی زبان بھی قربان کرائے تا اللہ کہندے واسطے، اللہ واسطے خیال رکھائے، اپنے دودھ بھی تقسیم کرائے تا اللہ دے نام دے ہوتے، اپنے بکرے بھی روایے تا اللہ دے نام دے ہوتے، اپنے 11ویں تے 12ویں روایے تا اللہ دے نام دے ہوتے۔ حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ، خبردار اللہ رب العزت مردار بھی تھوڑے تے حرام کر چھوڑا ہے پیا، دم مسفوح بھی حرام کر دیتا ہے اس پیا، خنزیر بھی حرام کر چھوڑا ہے اس پیا، تے غیر اللہ دے نام دیا کھیرنیاں تے چاول بھی اللہ حرام قرار دے دیتا ہے پیا۔ اس گالوں میں محمد الرسول اللہ دے منع علیہ ویتا جو کچھ بھی قربانیاں دیوائے اللہ واسطے، عبادت کولی بھی کرائے تا اللہ واسطے، مالی بھی دیوائے تا اللہ واسطے، فیلی بھی دیوائے تا اللہ واسطے، اور بیت اللہ دا طواف کرائے تا بھی اللہ واسطے، حجر اسود کو بوسا دیوائے تا بھی اللہ واسطے، صفات مروہ دوتے دوڑا مرائے تا بھی اللہ واسطے، لیکن شیطان تا ابتدا تا جو دشمنا پیا، آکھا لگا اللہ تو ہمیں کو لانتی بنایا ہی پیا، لیکن میری بھی گال سن فَبِ عِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ، میں کو تیری عزت کی قسم اللہ میں گمراہ کرے سا سارے کو، تو آج سے بیت اللہ دا حج کرو تے گناہ معاف تھی سر، میں سے نہیں بابے دے مزار دا طواف کرو تے گناہ معاف ہو سرا، تو آج سے حجر اسود کو بوسا دے سو تے گناہ چھکیج وے سر، میں سے نہیں بابے دے سران دیوان کے بوسا دے سے تے گناہ مٹوے سرا، اللہ تو تا شفا پہ زمزم دے اندر رکھ سے، میں نہ دے کھارے پانی پلا کے تے میں اکسا شفا اینا دے اندر ویک تا صحیح اللہ میں تا ایک سجدہ نہیں کیتا، میں نہ کو ساریاں نماز زیادہ بھی منکر بنا چھڑے سا، میں تا ایک سجدہ نہیں کیتا، میں جیندے کو نہیں کیتا تے میں مویا کو بھی سجدہ کروا چھڑے سا، انہ دیا اسلامی انہ دیا گوانی کے جگڑے سا، حال لے کے مسلمانہ دیا عورتہ کو تا حکم ہے اپنے گھر دے اندر روان دا، اللہ رب العزت فرمائے میرا پیغمبر آنکھ اپنی ازواج کو بھی آت، اپنے بنات کو بھی آت، مومنہ دیا عورتوں کو بھی آت، اپنے گھر دے اندر پاپند ہو کے برکے نہ رہ ونگل، گھر تو باہر نکلن دی اجازت کوئی، گھر دے اندر بھی راوین تا اپنا لباس پورا پورا پا کے راسانا، کدی گھر تو باہر نکلنا بھی پائے جاوے، بے امر مجبوری یدنین علیہن من جلابی بہن، کہ نہیں نکلنا بھی پائے جاوے، وڈیاں وڈیاں چادرہ لائے کے سر کو للا کے تے پیرا تک اپنے آپ کو ٹھپا دے وینا، اپنے باؤں بناؤ تے سنگار ہتھا دینا ودیاں دکھاوینا، اپنے پیرا دے بناؤ سنگار نہ پہ دکھاوینا، اپنے چہرے ظاہر نہ پہ کرنا، کہ نہیں بے امر مجبوری نکلنا بھی پائے جاوے، سرو ننگیاں نہ نکلنا، بغیر پردے تے نہ نکلنا، برکے پا کے تے نکلنا بھی صحیح، تے نکلنا بھی ہلنے تے نہ کو آکھو گلی دے ماں بین بھی نہ ٹرن سیٹا تے ٹر دیا جاویلا، نظرہ بھی تلے پہنیا رہ جاویل، پیر بھی سور دا نہ مارن دو کتھے غیر مارم دے کان دے اندر آواز نہ جاوے، نہ دیا جتیاں دیا کھسکاٹا دیا، کتھے نہ دیا پہلیاں دیا آوازہ بھی غیرہ دے کان نچ نہ جاویلا، اس گالو تا عورت اگر حاج تے بھی ونجے تاوی تلبیہ آکھنا استاکسی اچھا آکھن دی اجازت کوئی نہیں، انہاں کو آنکھ دے کم کرنا، لیکن ویک صحیح شیطان آکے آیا فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ، اللہ میں کو تیری عزت دی قسم ہے، انہاں کو لوگ کپڑے لوے ساج ویک لے، اللہ دے رسول قرب قیامت دے نشانیاں بیان کی تھی نا، قرب قیامت دے نزدیک عورتاں ایسے ایسے لباس پہ سنچا، ویکھانا لے ویک سے ننگیاں پیا وینین تے عورتاں سن دو سن لباس پاتی وینی آئے پہ، اتنے بدماشیاں بھی عام ہوئے سن، لوچ پان بھی عام ہوئے سن، زنا بھی عام ہوئے سن،
پائے اس گالو قیامت دے نشان اج ویکھ تے صحیح مسلمان دی دھی بہنا سر تو اتار کے بازار ودی پھر دیے اپنے مرضیاں مانیاں ودی کریں دیے دعوی عشق رسول دے پیا دعوی مسلمان دا ہے تے حرکتاں اتنا ہندو دیاں بریاں نہیں جتنے حرکتاں انہاں اس گالو فبعزتک لأغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین اللہ میں کو تیری عزت قسم ہے سارے کو گمراہ کرے سا میں نہ دیکھ سا دو مولوی صاحب اے تا مفتی صاحب اے تا شاہ صاحب حضرت صاحب میں کوئی نہ نال تمہ کوئی نہیں میں تا ورغلام دے کوشش کرے ہاں اللہ عبادکا جرے تیرے مخلص بندے ہو سن انہاں تے میرا زور کوئی نہیں چلنا میں جتنا بھی الٹیاں سیدھیاں پٹیاں پڑھیندا رہا سا انہاں میری گلاں کوئی نہیں مننا جرے مخلص ہو سن انہاں تے میرا زور نہ چل سی اس گل محمد رسول اللہ تا مخلصاں دا بھی مخلص ہے ساری دنیا کٹھی آ جاوے ہو کہ محمد رسول اللہ دے جادو کرنا چاہے نا جادو کرنا لے کریں دے رہ جاوے نا اپنا منہ تھوڑ جواب تلائے ویسے لیکن ایک محمد رسول اللہ دے وال کوئی دنگا کوئی نہیں کر سکتا بے شک ہی کہتا جاوے نا بے شک روایتا جاوے نا بے شک اونچیاں بڑیاں بڑیاں کتاباں لے کیوں نہ جاویں قرآن تو زیادہ دوجیاں کتاباں کو مرتبے دیوانا لے بھی کیوں نہ جاویں اپنے ایمان دی بربادی کرنا لے بھی کیوں نہ جاویں تے آتے رہ جاویں دو بادشاہ ویکھو تے صحیح محمد پاک دے بارے آیا پہ جادو ہو گیا پیا پتہ نہیں لگدا میں نماز پڑھیے تے نہیں پڑھی پتہ نہیں لگدا میں روزے رکھے تے نہیں رکھے پتہ نہیں لگدا پیا تو میں اپنے بیویاں دے قریب آیا یا کوئی نہیں آیا اے ویکھو وڈیاں کتاباں آ گئے اے سیاستہ دیا کتاب آ گئے اے فلاں کتاب آ گئی تو سا کہوے کو 30 سپارے آ گئے اللہ عبادک منہم المخلصین شیطان اپنے منہ آپا داویں دے اللہ تیرے مخلص ہو سن انہاں تے میرا زور نہیں چل سکدا اس گل روایت جا جاوے محمد پاک تے جادو ہو گیا ہے تے کو جو گیا سارے ٹھکرا دیوائے لیکن قرآن کو منہ نہ پہ مڑا رسول اللہ تو ود کے کوئی مخلص ہو سکتا شیطان دعا پادا کھڑے مخلصہ تے میرا زور نہیں چل سکتا رسول اللہ تو ود کے مخلص کون ہے پتہ لگے نا جرا کہ رسول اللہ تو ود کے مخلص ہے ایمان کیویں ہوندا صاف ہوندا اس گالو جرے تیرے مخلص ہے اس گالو خیال رکھا لوگو محمد رسول اللہ تے جادو کھ بھی نہیں ہویا کچھ بھی نہیں ہویا محمد رسول اللہ تے یہودی حربے کرے دے رہ گئے یہودی دیا چھوڑیاں کرے دیا رہ گئے تے آج اپنے آپ کو مسلمان کھڑا کے محمد رسول اللہ دی عزت آج بھی حملے کرانا لے موجود ہے لیکن جتھے اللہ دا قرآن آ جاوے اول مرتبہ اللہ دے قرآن دا ہو سی بھائی تے بھی قانون ہے جدا قرآن دے مقابلے خبر واحد آ جاوے یا مجتہد کیا سا جاوے خبر واحد کو طویل کرو قرآن دے موافق بناؤ اگر موافق نہ ہو سکے خبر واحد کو چھوڑ دے بڑے تو سو اتنے قیاس کو چھوڑ دے لیکن قرآن دے اندر رد و بدل کرن دی گنجائش قطن کوئی نہیں اللہ عبادک منہم المخلصین اللہ جرے مخلص تیرے بندے نہ تے زور نہیں چلدا اللہ فرمائے جاؤ شیطانا فخرج نکل جا دفع ہو مایا لیکن میرا بھی جواب سن دا ونج ان عبادی لیس لک علیہم سلطان وکفا بربک وکیلا جرے میرے بندے مننا لین پائے انہاں تے زور تیرا نہیں چل سکدا کیوں دو انہاں دا نگران میا پا انہاں دا کفیل میا پا انہاں دا محافظ میا پا جدا انہاں دا محافظ تے وکیل اللہ ہے اتنے شیطان دی کیا جرات پائے اس گلو محمد رسول اللہ دی تے شان بڑی اونچی ہے اساڈا تے ایمان ہے پیا گناہگار بھی ضرور ہے مجرم بھی ضرور ہے قصوروار بھی ضرور ہے ساری غلطیاں بھی ساڈے اندر موجود ہیں انسان دے اللہ لیکن ایمان پہ ہم دل اتنا
پکائے پیا سارے جادوگر آ جاویں نا تے سارے تویزاں لکھن والے قرآن دے دشمن بھی آ جاویں نا محمد دی سنت دی داڑیاں اڈاون والے بھی آ جاویں نا تے ساریاں دکاناں بناون والے ویچ ویچ کے ہزاراں دے اعتبار نال قرآن کو لکھ لکھ کے ویچن والے بھی آ جاویں اللہ دی قسم ہے ساڈے تے جادو کرنا چاہیں تویز کرنا چاہیں تے ایک وال بھی ڈنگا نہیں کر سکتے ساڈا ایمان ہے اللہ دے قرآن نال کیونکہ قرآن آکھ دیتے انہو لیس لہو سلطان علی الذین آمنوا علی ربہم یتوکلون انما سلطانہو علی الذین یتولونہ والذین ہم بہ مشرکون جتھے دو چور موجود ہونا جڑے بندے اللہ نال ایمان رکھ دین پائے اللہ تے توکل رکھ دین پائے انہاں تے شیطان دے زور نہیں چل سکدے جنہاں دے اندر شرک کھڑا ہے پیا جنہاں دے اندر بتاں دی پوجا ہے پئی جنہاں دے اندر مولویاں تے پیراں دی قرآن تے سنت تو ود کے بھی قدر تے عزت ہے پئی ایو جے خواہش پرست بے دین قسم دے لوگ ایو جے تے اللہ دی قسم جادو وی تے شیطان ہی حملے کریندا ایو جیاں دے تے پیا جن دے اندر شرک کھڑا ہوے بتاں دا شرک کھڑا ہوے اللہ نال غیراں کو شریک کر کے شرک کرا ہوے اللہ دے مقابلے دے اندر مولویاں تے پیراں دی ہاتھ دھڑکاون والا ایو جیاں شرک تے شخصیت کھڑی ہوے ایو جیاں دے تے شیطان دے اثر وی چڑھ ویندے ہوندے نا تے جڑے شیطان کو دوست بناوے انہاں دے تے شیطان دے اثر وی چڑھ ویندے ہوندے انما سلطانہ علی الذین یتولونہ والذین ہم بہ مشرکون علماء جان دین انما حسر واسطے پئی اتھے دبان دے کلمہ ایک طرف اس بات دے پیا دوجا پہلو نفی دے پیا نہیں چلدا نہیں چلدا نہیں چلدا شیطان دا زور اٹھائی چلدا ہے جڑے شیطان کو دوست بنے دینا تے جڑے اللہ نال شرک کرے دین پائے اس گلوں جتھے مخلص خالص ایمان کھڑا ہوے جتھے ایمان پیور کھڑا ہوے جتھے دھات ایمان دی مضبوط کھڑی ہوئے اتھے لوے دیا ٹکرا دیواراں میں ٹکراویں دین لیکن ایمان والے پیچھے نہیں ہٹ دیاں گے ایمان اپنا پختہ چکر ہوئے مسلمانوں نہ جادو تواڈے اوتے چل سکسی نہ کہندے رشوت تے سود والے پیسے نال کھوائے ہوئے تے تویز لائے ہوئے چل سکدے نے پائے ساری دنیا کٹھی ہو جاوے تویز لکھنا شروع کر دے وے آکھے اے لو باشو اے تویز کرو تے کہے طریقے نال پاگا لو جال اللہ دی قسم رسول اللہ دا تویز لکھنا کم نہیں ہے تویز پڑھن دا نا ہے پیا لکھ لکھ کے بیچنا ہے مسلمانہ دا شیوا کوئی نہیں اللہ رب العزت تویز تاکہ قل رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون آنکھ میرا محمد رسول اللہ اللہ میں ہوں بھی تیری پناہ چاہ گیا تے آئندہ واسطے بھی پناہ چاہ گیا ہوں بھی شیطان دے چھیڑ چھاڑ تو محفوظ رکھے آئندہ واسطے بھی شیطان کو میرے نیڑے نام دے رسول اللہ کو اللہ تویز رسائے تے محمد رسول اللہ تویز کیتا ہے یہ تویز پڑھن دا نائن لوگو شامی ترائے دفعہ آخری صورتوں فی صورت ترائے دفعہ پڑھ کے شام دی نماز پڑھ کے ہتھاں تے چپکائے سر دی چوٹی کو لائے کے پیر دی چیچی انگل تک سارا ہاتھ پھیر چھڑائے یہ تویز رسول اللہ دے سائے ہے صبح دی نماز پڑھ کے آخری ترائے صورتاں پڑھ کے ہتھاں تے پھوک کے پورے سر دی چوٹی کو لائے کے پیر دی چیچی انگل تک پھیر چھڑائے صبح کو لائے کے تے شام تک شام کو لائے کے تے صبح تک کوئی جن بوتنا تو دے نیڑے ناس کیوں نہ ہوئے دوستا تویز کریے محمد رسول اللہ ایتھے تا تویزہ نال رزق پائے ود دیل اوہ کملے تویزہ نال رزق ود دینا تا تیرے سارے 500 دو کیوں دے بیٹھے سارے بینکہ دے مالک بانا باویں
اتنے تا تویزہ نال اتنے تا اتنا ایمان مسلمان دا کمزور ہو گئے نویں گدی بھی لے لے تا کو پٹھا کھلا بدی ودا ہوندا ہے نویں گدی لے لے تا مولوی صاحب تے طلباء سپارے چاہ تے گاڈاں تے اندروں وڑ ویندے اندو قرآن دی تلاوت پہ کرنے لاکھ لعنت ایو جنہاں قرآن دی بےزتی کیتی نہ تے طریقہ محمد رسول اللہ دا ہے نہ طریقہ کہ صحابی دا ہے نہ کہ تابی دا ہے پیا اگر این گل ہے تو وقت کہ مردے دی قبر چ وڑ وڑنا چاہیے تے تلاوت اوتھے وی چھک دے وڑنا چاہیے وقت تے سارے چھتو تے طلباء تے علماء چڑھ گئے کرو وقت ڈاڈا سپارے ون کے تلاوت وی کر کے آیا کرو جندا اندر گندا ہوئے شیر کالا باویں 30 سپارے کھول کے بھی گھتو ککھ دا بھی فائدہ نہیں ہونا او مسلمانوں طویل پڑھن دا نام نے لکھن دا نام نے آج تے نواں بنگلہ بھی بناوے چاہتا ہانڈی پٹھی پیا لٹکائی ہو دے کتھے نظر نہ لگ جاوے جندے اپنے تلے سڑے کھڑے نو تیری کوٹھی کو کیوں بچا سکسی ہو بے وقوفا جڑے اپنی جان نہیں بچا سکدا او تیری کوٹھی دی کی بھی حفاظت کر سکدی اس گلوں اپنا ایمان بناؤ لوگو موت دا مالک بھی ہوئے حیات دا مالک بھی ہوئے عزت دا مالک بھی ہوئے ذلت دا مالک بھی ہوئے کملا مال دیوان والا بھی ہوئے مال گھنن والا بھی ہوئے موت دیوان والا بھی ہوئے تے پوتر دیوان والا بھی ہوئے تے پوتر لاون والا بھی ہوئے کھوٹیاں کرن والا بھی ہوئے تے کھریاں کرن والا بھی ہوئے او جڑے گھر آباد کر دے والا بھی ہوئے وسدے گھر اجاڑ دے والا بھی ہوئے جدا ایمان ساڈا اے پیا عزت ذلت دا مالک ہوئے روزیاں دا مالک بھی ہوئے تے ود کس چیز دے مندے دا مقابلہ ہوئے جدا ہر چیز انسان دے لکھ دیتی گئی ہے ہر چیز اللہ پاک انسان دے لکھ دیتی ہے پے اس گالو انسانا تو بھجدا رہ جا جو کچھ تیرے مقدر وچ لکھیا ہے وہ کچھ مل سیا ایک ٹکا بھی زیادہ کوئی نہیں ہونا تے جڑا لقمہ تیرے نصیب وچ ہویا اس وقت تک موت نہ سی جب تک لقمہ تو نہ کھاسے اس گالوں اللہ تیرے تے احسان کیتا رسول اللہ دیتا ہے تے ایو جیاں سبق تے مذہب تے اسلام دیتا ہے ایو جیاں تے کو پیارا عظمت شان اللہ پیغمبر دیتا ہے اس پیا اتنی تا اپنی تکلیف سہن نہیں کرندا جتنی اپنی امت دی تکلیف ودا ظاہر کرندا ہے دکھ بھی کھادا ودا ہے پیا وطن کولو بے وطن بھی ہوندا پیا ہے پیا پتھر بھی لگ دے ودا وت بھی امت ودا کردا تو اللہ میں کو پتھر تو ٹھیک اللہ پہاڑ چاہ کے اس امت کو دبا سکتا ہے پیا اللہ بے نیاز امت کو ہدایت دے سکتا ہے اس گالو فرمایا کیا لوگو یہ جی رسول میرا تواڈے کول آ گئے جندا پہلا کام وصیت علیہم آیات اللہ دے قرآن پڑھ پڑھ کے سنے سی تو کو اللہ دے قرآن دی آیت پڑھ پڑھ کے سنے سی تو کو تے دوجا کم میں ویزکیم جڑے اندر دے کفر تواڈے اندروں کھڑے نا شرک اندروں کھڑے نا بدعات اندروں کھڑے نا رسم و رواجاں کھڑے یزکیم میرا پیغمبر قرآن نالو پاک کرے داوے سی تے تیجا کم یعلمہم الکتاب تو کو قرآن بھی سکھیندا سی تو کو کتاب اللہ دا درس بھی دے دا سی والحکمت تو کو دنئی دیاں گلاں بھی سکھے سی تو کو سنت بھی طریقہ دسے سی تو کو کھاون پیون اٹھن چلن دے طریقے بھی سمجھا دے سی کیوں ان کانو من قبلو لفی ضلال مبین کیونکہ میرے محمد دے آمر تو پہلے تو سب سراپا گمرائی دے اندر پایا ہوئے نہ تو کو رب دا پتہ نہ تو کو خالق دا پتہ نہ تو کو مخلوق دا پتہ لگدا نہ اللہ دے حقوق جان دے آوے نہ بندیاں دے حقوق جان دے آوے درندہ تے جانورہ لیا زندگیاں پہ گزرے دے آوے میرے محمد آ کے دسا دیتا ہے خالق کون ہے تے مخلوق کون ہے رازق کون ہے تے مرزوق کون ہے اس گالوں مرد مر جوائے لوگو نہ قرآن دی مخالفت کرے نہ محمد جوان دی مخالفت کرے اے اللہ جرا احسان محمد اللہ جتلایا اور کسی کوئی احسان نہیں جتلایا اندے نال دا ساڈے اتے ہور انعام کوئی نہیں اندے نال دا ساڈے اتے ہور احسان کوئی نہیں جدا ایو جہا احسان بھی موجود ہوئے تے وقت بھی اسا غیراں دے پیچھے بھج دے ودے ہو وقت بھی غیراں دی گلاں من دے ودے ہو وقت بھی اسا حق تے باطل دا فرق نہ کرو وقت بھی اسا دھڑا بازیاں ودے کرے دے ہو اللہ دی قسم خدا دی لعنت دے مستحق بن سو کدی رحمت دے مستحق نہیں بن سک اللہ مدد توفیق عطا فرمائے و مان ہے